محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ خدا اور نبی کے وفادار آقا کے گرانے والے، یتیموں بیواؤں کے غمخوار آقا کے گرانے والے، جہالت کی رسمیں مٹانے والے آقا کے گرانے والے، خدا کے لیے سب کچھ لٹا دینے والے آقا کے گرانے والے، خود بھوکے پیاسے رہ کے کھلانے والے آقا کے گرانے والے۔ حضرات، اب میں بلا تمہید خطاب کے لیے دعوت دینا چاہتا ہوں شیر ربانی جناب قاری محمد حنیف صاحب ربانی اسٹیج پہ جلوہ افروز ہیں۔ ان کی آمد سے پہلے رب کی توحید کا نعرہ بلند کر لیجئے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ و اہل بیت، مسلک حق مسلک اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث، علماء اہل حدیث، قاری محمد حنیف صاحب ربانی، قاری محمد حنیف صاحب ربانی۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون
يؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، آج دا عظیم الشان اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال تشریف فرما ہو، رب العالمین دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے، اور جس ذوق اور محبت دے نال ہر سال برادرم مولانا حافظ مفتی کفایت اللہ شاکر حفظہ اللہ اور انہاں دے رفقا اس پروگرام دا انتظام و اہتمام کردے نے، اللہ انہاں دی اس کاوش اور محنت نو بھی مقبول و منظور فرمائے۔ دنیا دے اندر کوئی مسئلہ ایسا نہیں کہ جدا حل موجود نہ ہوئے۔ اختلاف باپ دا بیٹیاں نال، خاوند دا بیوی نال، بھائیاں دا اپنے بھائیاں نال، استاد دا اپنے شاگرداں نال، مقتدیاں دا اپنے امام اور خطیب نال اختلاف ہو جانا بڑی بات نہیں۔ اگر باپ اور بیٹے دا اختلاف ہو جائے، خاندان دے لوگ، بڑے لوگ درمیان پہ کے سلو کروا دیندے نے۔ خاوند بیوی دا اختلاف ہو جائے، برادری دے سنجیدہ لوگ مسئلے دا حل پیدا کر لیندے نے۔ استاد شاگرد دا اختلاف ہو جائے، جماعت دے لوگ درمیان پہ کے اختلافات دا حل پیدا کر لیندے نے۔ میرے بھائیو، میرے برادر، جدو دنیا دے اندر اپنے مسائل دا حل کسے نہ کسے طریقے نال اور کسے نہ کسے بڑے دی بات من کے اسی مسئلے دا حل پیدا کر لینے ہاں، دین دے مسائل اندر اختلاف ہو جانا
بڑی بات نہیں، اختلاف ہو جاندہ ہے، لیکن کیا دین دے اندر مسائل دے اختلاف اندر ظاہر بات ہے اختلاف ہو گیا۔ نماز دے اندر اختلاف، رفع الیدین کرن نہ کرن دے اندر اختلاف، آمین اچھی کہن دے اندر اختلاف، پیران نال پیر ملان اندر اختلاف، ایصال ثواب دے طریقہ کار دے اندر اختلاف، حج دے مسائل ارکان حج دے اندر کوئی مسئلہ دنیا تے ایسا نہیں کہ جدے اندر من حیث القوم اور من حیث الجماعت ساڈا اختلاف نہ ہوئے۔ حالانکہ ایک نبی، ایک کتاب، ایک قبلہ، اور اس دے باوجود مسلمانہ دے درمیان اختلافات پیدا ہو گیا نے، ان اختلافات دا حل کیے اللہ ذوالجلال والاکرام نے بڑا بہترین قرآن پاک دے اندر او دا حل پیش فرمایا۔ اور جدوں اللہ دا پیغام آ جائے، مصطفیٰ دی سنت فرمان آ جائے، ایمان دا تقاضا اے وے اپنی انا، اپنی ضد، اپنی ہٹ دھرمی اونا ساریانو چھڑ کے آمنا صدقنا دی مہر لگا دیتی جائے۔ اور جو بات میں سمجھانا چاہنا، میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ دے صحابہ دی ایک خوبی، بہت بڑیاں خوبیاں چو ایک خوبی کہ جتھے اللہ دا پیغام آ جائے، اللہ دا قرآن آ جائے اور پیارے پیغمبر علیہ السلام دا فرمان تے حدیث آ جائے، اوتے اپنی انانو چھڑ کے اللہ دا قرآن من لیا تے مصطفیٰ دا فرمان من لیا۔ آؤ ذرا قرآن دے پیغام تے غور کریے۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، یا ایہا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم فإن تنازعتم فی شیئن فردوه إلى الله والرسول۔ اے ایمان دا دعویٰ کرنے والوں، اپنے آپنو مومن کہلانے والوں، ایمان دا تقاضا اے وے تواڈا حق بندہ اللہ دی اطاعت کیتی جائے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی فرما برداری کیتی جائے۔ اور نمبر 3 اللہ فرماندے نے وَأُولُو الْأَمْرِ مِنْكُمْ، اپنے حکمرانہ دی اطاعت کیتی جائے، یعنی اپنے امیر دی تابعداری کیتی جائے۔ پروانیوں قرآن دیو، آؤ ذرا نوٹ کر دے جایا جے، ہن اولی الامر جیڑے نے اونا دی بات بھی اوہوئی منی جائے گی، اولی الامر جیڑے نے اونا دی بات بھی اوہوئی منی جائے گی کہ جیڑی بات اللہ دے قرآن دے مطابق ہوئے گی تے مصطفیٰ دی حدیث دے مطابق ہوئے گی، ہوئے وقت دا حکمران ہوئے اور او اللہ رسول دی مخالفت دا حکم دے وے تے او دی ایک گل منی جا سکتی، اولی الامر دی بات بھی اوہوئی منی جائے گی کہ جیڑی اللہ اور او دے رسول دے فرامین دے مطابق ہوئے۔ میرے بھائیو، مسائل دا حل کیویں پیدا ہو سکتا ہے اگر اسی اس رولے دے اندر رہیے؟ میں آکھا
جناب میرے کو ایک بڑی عظیم ہستی ہے, بڑی شخصیت ہے, میں ایک امام دے پیچھے چلن والا, آؤ اس امام دے پیچھے لگ جاؤ. دوسرے آکھن گے جناب امام ساڈا تواڈے تو گھٹ نہیں, شافی آکھن گے ساڈا امام تواڈے امام تو گھٹ نہیں, مالکی کہن گے, حنبلی کہن گے, یعنی ایک آکھے گا میرے امام دے پیچھے آؤ, باقی تین بھی آکھن گے جناب ساڈے امام تواڈے تو گھٹ نہیں. اچھا کوئی بندہ اے آکھے میں بڑا عقل مند ہاں, میں بڑا فہم و فراست دا مالک ہاں, میں بڑا سیانا ہاں, لہذا آؤ میرے پیچھے لگ جاؤ. اس مجمع چو 50 بندے اٹھ کے آکھن گے تو ایڈا وڈا سیانا گھر بیٹھا رہو, میں تیرے نالوں گھٹ ہاں, میں بھی بڑا عقل مند تے بڑا دانا, میں بھی بڑا سیانا ہاں. اللہ سونے مسائل دا حل کیویں ہوئے گا؟ اللہ فرماندے نے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ. قرآن میں تیری عظمت تو صدقے جاواں, 3 چیزاں دا تذکرہ اللہ ذوالجلال دے قرآن نے فرمایا. اللہ ذوالجلال دی ذات, نبی دی ذات, اور نمبر 3 اولی الامر تواڈے امیر جیڑے مقرر نے, اونا دی بات مننا, اور اونا دی بات بھی اوہی مننا جدے تے اللہ تے او دے رسول دی مہر لگی ہوئے. اور پیارے پیغمبر علیہ السلام نے واضح فرما دیتا, مسئلہ ہی حل کر دیتا. آپ فرماندے نے ترکت فیکم امرین, مسائل دا حل ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میں 2 چیزاں تو آڈے ویچ چھڑ کے جا رہے آواں. ترکت فیکم امرین لن تزلوا, ہرگز گمراہ نہیں ہوو گے, لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی, گمراہ نہیں ہوو گے جب تک اونا 2 چیزاں نو پکڑے رکھو گے. آقا سونے ہوں کیڑیاں 2 چیزاں نے فرمایا, ایک اللہ دا قرآن تے ایک محمد دی سنت صلی اللہ علیہ وسلم. اور پسروریو اے اہل حدیث دا شرف ہے, اے اہل حدیث دا اعزاز ہے, اے اہل حدیث نو اللہ نے مقام عطا فرمایا. اللہ نے سانو قرآن دی دولت تے صاحب قرآن عطا فرمایا. اور بڑی پیاری گل ایک صاحب دل نے کی تھی, اندر 2 انعام خداوند کیتے. کنے؟ ہولی ہولی بول دیو, کنے؟ 2 انعام خداوند کیتے اوپر اہل ایمان, ایک قرآن محمد دجے تے سرور اچیاں شاناں تے جنہ دے ہاتھ اے 2 آیاں او نہ پائیاں کل پلائیاں. اینا دوواں دا دامن پھڑیا تے رحمت چڑیاں لائیاں. جو کر دینے عمل قرآن حدیثی, جو کر دینے عمل قرآن حدیثی, اور 2 جہانی تارے جو کرن
خلاف قرآن حدیثوں بخت اونا دے مارے حق دا رستہ یا اللہ دا قرآن یا میرے مصطفیٰ دی سنت فرمان ہن ویکھو نا سمجھان دا انداز میرا سمجھان دا انداز کچھ اور ہے اللہ اللہ مفتی کفایت اللہ دے سمجھان دا انداز کچھ اور ہے قاری سیف الرحمان دا انداز کچھ اور ہے شاکر صاحب دا انداز کچھ اور ہے اور جناب مولانا عبدالحفیظ مظہر دے سمجھان دا انداز کچھ اور ہے اور دنیا دے بڑے بڑے خطباء بڑے بڑے علماء بڑے بڑے اولیاء بڑے بڑے اتقیاء میں ساری کائنات دے خطیب آمینہ دے لال دی زبان دے نکلے ایک لفظ تو قربان کراتے حق ادا نہیں ہو سکتا پیارے پیغمبر علیہ السلام سمجھا رہا اہمیت دس رہا سمجھا رہا آمینہ دلال علیہ السلام فرما ان سے آبادی جماعت موجود ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے آقا نے انج سیدھی ایک لکیر کھچی ہے پھر او دے کچھ سجے لکیراں بنائیاں نے کچھ او دے کھبے لکیراں کھچیاں نے آپ فرماندے نے صحابیو والا دسو خاں اے کیے تے او بھی تے نبی دے شاگرد نے نا شاگرد استاد دیاں عادات تو واقف ہوندے نے پیغمبر دے غلامانو پتا کہ نبی مسائل اس انداز نال بھی سمجھان دے نے صحابہ اس بحث چی نہیں پہ حضور تسی یہ دے تو اے مراد لینا چاندے ہو اے فرمانا چاندے ہو اس کھیڑا ہی نہیں پہ آمینہ دے لال دے غلام عرض کر دے نے اللہ و رسولہ عالم اللہ و رسولہ عالم سونیا یا تسی جانو یا تواڈا رب جانے سانو تے تاں پتہ لگنا ہے حضور جے تساں ارشاد فرمانا ہے اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام ہن سمجھان لگے نے استاد کیسا بہترین کیسا نرم مزاج استاد کیسا بہترین معلم تے مدرس پیارے پیغمبر علیہ السلام ہن سمجھان لگے نے آپ فرماندے نے صحابیو اے سجے والیاں لکیراں اے کھبے والیاں لکیراں اے سارے رستے شیطان دے رستے نے اے ساریاں پگ ڈنڈیاں شیطان دیاں پگ ڈنڈیاں نے اے ساریاں سڑکاں شیطان دیاں سڑکاں نے اور اے جیڑی سدھی لکیر اے کی وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا أَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ باقی سارے رستے شیطان دے رستے نے سیدھا رستہ میں محمد والا سیدھا رستہ رب رحمان والا رستہ قرآن والا رستہ میرے بھائی پتہ ہے لگدا پیا اختلافات ہو جانا بڑی بات نہیں اختلافات دا حل دین دے مسئلے دے اندر اللہ دے پاک قرآن تو حاصل کرنا پیارے پیغمبر دی احادیث تو حاصل کرنا اور اولی الامر دی جتھوں تک بات ہے اونا دی گل بھی اودوں مننی ہے جدو اونا دا فرمان نبی تے اللہ دے فرمان دے مطابق ہوئے تسی آنکھو گے دی دلیل کی ہے آؤ ذرا غور فرمانا آمینہ دے لال علیہ السلام نے ایک لشکر بھیجیا ایک قافلہ روانہ فرمایا پیارے پیغمبر نے ایک انصاری صحابی نو امیر بنایا جا رہے
رہے نے اور پہ حالانکہ نبی علیہ السلام نے امیر دی اطاعت تے اینا زور دیتا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا تو اڈا امیر چھوٹے سر والا منکے دے سر جیسا بھی ہوئے تو انو او دی بھی تابعداری کرنی چاہی دیئے او دی بھی اطاعت کرنی چاہی دیئے او دی بھی فرما برداری کرنی چاہی دیئے نبی علیہ السلام دا فرمانے گرامی ایتھے تے جناب جامدیاں دیا گاز گاز لمبیاں زبانہ اور جو منہ میں چاہتا بکواس کر دیا شرم حیا نہیں کر دے جماعت دے بارے امیر دے بارے کہ جی دے بارے آمینہ دے لال علیہ السلام نے سخت الفاظ دے نال وعید فرمائی تے آپ نے منن دا تے اطاعت دا حکم دیتا آمینہ دے لال علیہ السلام نے قافلہ پیجیا ایک انصاری صحابی نو امیر بنایا جاندیاں راہ چل دیاں سفر کر دیاں ہن امیر صاحب نو ذرا غصہ آ گیا غصہ آیا فرمان لگے بھی لکڑاں کٹھیاں کرو کٹھیاں کرتیاں فرمایا انہوں آگ لا دیو آگ لاتی پامبڑ مچن لگ پیا جی ان کی کریے کہنے لگے بیچ چھالا مار دو کوئی صحابہ کہنے لگے بھی امیر صاحب نے چلو انہوں نے گال مننی چاہی دی چھالا مار دو تو جہاں کیا جے آگ ویچی سڑنا سی تے کلمہ پڑھن دی لوڑ کی سی اوہ آگ تو بچن واسطے تے سارا کچھ کیتا ہے آگ ویچی سڑنا سی تے لوڑ کی سی کلمہ پڑھن دی اساں جناب تو آڈے آنکھیں لاکے آگے جنی جے چھالا مارنیاں امیر ہو تسی تو آڈی مہربانی پر اساں نہیں جے آگے چھال مارنی اللہ واپس گیا حضور نہ ملاقات ہوئی آمینہ دے لال علیہ السلام نو سارا قصہ بیان کیتا گیا اللہ دے پیارے نبی جی انجائیں دا مسئلہ پیش آیا امیر صاحب نے لکڑاں جمع کروائیاں پھر اینو آگ لائے پھر ویچ چھالا مارن دا حکم فرمایا آقا سونے آسانی جے چھالا ماریاں میرے آقا فرماندے نے چنگا کیتا جے نہیں تے ہمیشہ آگ ویچی رہنا سی چنگا کیتا دے نہیں تے ہمیشہ آگ ویچی رہنا سے ایک اور مسئلہ سمجھ لو لا طاعت لمخلوق فی معصیت الخالق اللہ دی نافرمانی وچ مخلوق دی فرما برداری جائز مخلوق دی فرما برداری کرنا جائز نہیں جتھے عرش والے رب دا آرڈر آ جائے اور میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دی عظمتوں کہ جنہاں نے اپنے عمل تو ثابت کر کے دکھایا فرمانے پیغمبر آ جائے اللہ دا پیغام آ جائے اور نہ آمنا صدقنا دی مہر لگا دیتی ہے آؤ ذرا نوٹ کر دے جائیے پیارے پیغمبر علیہ السلام دے ایک صحابی نے حضرت ماقل بن یسار رضی اللہ تعالی حضرت ماقل نے اپنی ہمشیرہ دا نکاح نال ایک ساتھی سی اور بعض اوقات ایسا بھی ہوندا ہے کوئی تعلق نہیں ہوندا کوئی واسطہ نہیں ہوندا اس تو پہلا کوئی رشتہ ناتا نہیں ہوندا تے پھر جدو تعلقات بڑھ دینے میل ملاقات بڑھ دیئے ایک دوسرے دی طبیعت دا پتہ چل دا پھر بندہ تھوڑا جا اگے بڑھ دا کوئی رشتے ناتے جوڑن دی کوشش کر دا حضرت ماقل نے اپنا انہاں دا دوست سی بندہ بھی اچھا سی وہ ضرورت مند بھی سی خواہش مند بھی سی حضرت ماقل نے اپنی ہمشیرہ دا رشتہ انہاں نہ کر دیتا لیکن مرضیاں میرے مولا دیاں نکاح ہو گیا تے وقت اجے تھوڑا ہی گزریا انہاں نے اپنی بیوی نو طلاق دے دیتی ہے اور اے ضروری نہیں ہوندا اوہ ایتھے تے اللہ نو جو منظور ہوئے ہوندا تے اوہی ہے نا آمینہ دے لال بھی رشتہ کران نہ توڑ چڑھے اے رب دی مرضی ہے نا حالانکہ میرے پاک پیغمبر علیہ السلام نے آپ رشتہ کروایا حضرت زینب دا پیارے پیغمبر علیہ السلام نے رشتہ کرایا نہیں توڑ چڑھیا مرضی کی دیئے مرضی اللہ ذوالجلال ولی کرام دے نہیں توڑ چڑھ سکیا میرے پاک پیغمبر نے آپ رشتہ کروایا حضرت زینب رضی اللہ تعالی عنہ آپ نو میری سرکار نے بولا
بلایا، بلا کے آپ فرماندے نے زینب جی اللہ دے پیارے نبی جی زینب میرا دل کر دے میں تیرا نکاح جناب زید دے نال کر چھڑا۔ تے زینب یہ دے بارے تیرا کی خیال ہے، تیری کی سوچ ہے، تیرا کی پروگرام ہے؟ عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی گل اصل وچ اے وے کہ زید پتہ نہیں کتھوں وکدا وکاندا آیا، اے اللہ دے پیارے نبی جی نہ اے دے حسب دا پتہ، نہ اے دے نسب دا پتہ، نہ اے دے خاندان دا پتہ، کتھوں آیا کیڑے علاقے دا۔ اللہ دے نبی جی میں اعلیٰ خاندان دی عورتاں، اچھے حسب نسب والی عورتاں، سونے محبوبہ گل پھب دی نہیں، گل بن دی نہیں، جوڑ پھب دا نہیں۔ آقا سونے مینوں تھوڑی جنی اجازت دیو میں ذرا اپنے دل نہ مشورہ کر لواں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اجازت دے دیتے، بی بی زینب اپنے گھر تشریف لے جا رہی ہیں۔ اللہ نے میرے پاک پیغمبر تے قرآن نازل فرمایا، اللہ فرماندے نے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فقد ضل ضلالا مبینا۔ فرمایا کسی مومن مرد واسطے اے لائق نہیں تے نہ کسی مومنہ عورت واسطے اے بات لائق ہے۔ اذا قضى اللہ ورسولہ امرا جدوں اللہ تے او دا رسول کسے گل دا فیصلہ فرما دے وے ان یکون لہم الخیارۃ من امرہم پاویں انہاں نوں اس مسئلے دے اندر اختیاری کیوں نہ دے دیتا جائے۔ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ تے جیڑا جان بوجھ کے اللہ تے او دے رسول دی نافرمانی کرے گا فقد ضل ضلالا مبینا۔ دو دے بعد حضرت زینب دا نکاح آمنہ دے لال علیہ السلام نے حضرت زید دے نال کیتا، مرضی رب دی نہیں توڑ چڑھ سکیا۔ حضرت زید نے حضرت زینب نو طلاق دے دیتی ہے اور بالآخر ایک ہوئی حضرت زینب میرے پاک پیغمبر دے نکاح وچ آ گئیاں نے رضی اللہ تعالی عنہ۔ توڑ چڑھن دی گالے تے رب بھی جاندا ہے نا۔ حضرت ماکل بن یسار رضی اللہ تعالی عنہ نے اپنی ہمشیرہ دا نکاح او دے ساتھ اپنے دوست اپنے ساتھی نہ کر دیتا، نبھا نہیں ہو سکیا۔ اللہ ذوالجلال دیاں مرضیاں نے تے انہیں اپنی بیوی نو طلاق دے دیتی ہے۔ ہن حضرت ماکل دے کچھ وقت دے بعد غصہ ذرا ٹھنڈا ہویا، طبیعت ذرا بہتر ہوئی تے محسوس کیتا بھی غلطی ہو گئی، میں نے رجوع کر لینا چاہیے یا نکاح کر لینا چاہیے دوبارہ، اگر وقت زیادہ ہو گیا نکاح کر لینا چاہیے۔ کئی دوست آندے نے جی آج غصے نال ہی طلاق کہہ بیٹھا ہاں، حالاں طلاق ادھی غصے نال ہے، کدی خوشی نال بھی کسی آکھی کیوں جی طلاق ہندی غصے نال؟ کدی انج ہویا کہ خامد بڑا چائیں خوشی خوشی گھر آیا انہیں میڈم صاحبہ بیگم صاحبہ آج تے کمال کر چھڑی، آج تے تو کپڑے بھی استری کر دیتے نے، جتی بھی پالش کر دیتے، آج بریانی بھی تو بڑی زبردست بناتی، آج تے تو کمالہ کر چھڑی ہیں، لہذا آج میں بڑا خوش ہاں، لہذا تو انہوں طلاق ہے۔ کدی انج بھی طلاق ہوئی شاکر صاحب، کدی انج بھی طلاق ہوئی ہے؟ اور طلاق ہندی ہمیشہ غصے میں چاہ کے ایتھے ہی دے آکے کنٹرول کرنا چاہیے اپنی طبیعت۔ اللہ اللہ طبیعت ذرا بہتر ہوئی،
خیال آیا بھی اچھا نہیں ہویا لو حضرت ماکل دا ساتھی ہن جناب طلاق دین دے بعد رجوع کرنا چاہندے نے میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام آپ دا جانثار جا کے حضرت ماکل نو عرض کر دینے یار میرے کو لو غلطی ہو گئی ہے میں رجوع کرنا چاہنا ہوں حضرت ماکل فرمان لگے سوال ہی پیدا نہیں ہوندا یار میں تیرنا نکاح کر دیتا تو انہا ظلم کیتا ہے انی زیادتی کی تھی میں تے ہون قطن تیرے نکاح وچ بلکہ قسم اٹھا لے اللہ دی قسم ہے میں اپنی ہمشیرہ نو ہون تیرے نکاح وچ نہیں دیوانگا اللہ ذوالجلال نے اپنے پاک پیغمبر جناب محمد علیہ السلام تے قرآن نازل فرمایا طلاق دے بعد اگر عورت اپنے خامن دے گھر جانا چاہے دوویں جی صلح کرنا چاہے تے توانو چاہیے درمیان دے اندر رکاوٹ نہ پیدا کرو جدو اللہ دے قرآن دا اے پیغام نازل ہویا نا حضرت ماکل نے اپنی آکڑ مکا دیتی ہے اپنی انا ختم کر دیتی ہے اپنا غصہ ختم کر دیتا ہے کیوں اللہ ذوالجلال دا پیغام آ گیا رب دا قرآن آ گیا ہے اپنا غصہ مکا کے اپنی قسم دا کفارہ دے کے تے اپنی ہمشیرہ دا اسے مرد نال دوبارہ نکاح فرما دیندے نے کیوں نہ کر دے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے تے سمجھے آئی ایوے مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان پیمبر ہو ادھر گردن چکائی ہو ایمان دا تقاضا ایوے دعا کر اللہ سانو بھی انج دا ایمان نصیب فرما دے جتھے اللہ ذوالجلال دا آرڈر آ جائے اللہ رسول دا فرمان آ جائے کرنا کیے فردوہ الاللہ والرسول اللہ دی طرف لوٹنا اللہ دے رسول دی طرف لوٹنا ہن اے دا مطلب ہے اللہ رسول وال لوٹنا اے دا مطلب ہے رب وال جانا اللہ نہ ملاقات کرنی ہے یا نبی علیہ السلام نہ ملاقات نہیں اے دے تو مرادے وے اللہ دا قرآن ویکھو تے نبی دی سنت ویکھو قرآن کی آندہ اور لوگو اختلافات دا حل ہی بڑا سوکھا ہر پاسے چگڑے فتنے فساد لڑائیاں اختلافات نے اور ان تمام مسائل دا حل قرآن دے اندر ہے اور میں تے کہا کرنا انج میز دے ٹیبل تے درمیان دے اندر اللہ دا قرآن رکھو درمیان دے اندر صحیح البخاری رکھو درمیان دے اندر مسلم شریف رکھو نسائی شریف رکھو ابن ماجہ رکھو صحاح ستہ دیاں کتاباں رکھو ایدر بریلوی بہ جان ایدر دیوبندی بہ جان ایدر شیعہ بہ جان ایدر اہل حدیث بہ جان اور قرآن و سنت نو پھول دے جاؤ جو رب دا قرآن دستا جائے جو نبی دے فرمان جو لبدا جائے وہ سچے اور باقی سب جھوٹ ہے باقی سب جھوٹ ہے اللہ ذوالجلال دا قرآن پڑھو نبی دی حدیث دا مطالعہ کرو جو کو جینا دعاں وچوں نکل آئے او دیتے عمل درآمد شروع فرما دیو میرے بھائی میرے برادر پیارے پیغمبر علیہ السلام صحابہ نے اپنی انادہ مسئلہ نہیں بنایا جتھے اللہ تے او دے رسول دا فرمان آ گیا حضور علیہ السلام جدو دنیا تو رخصت فرما گیا نا حضور علیہ السلام دی ذات گرامی آپ دی چار پائی آپ دا جسد انور سیدہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ماں جی دے حجرہ مبارک دے اندر موجود ہے صحابہ دے اندر عجیب بے چینی پیدا ہو چکی ہے مدینے دے اندر کوہرام مچ چکا ہے مدینے دے اندر اندھیرے
لٹیرے چھا چکے نے، عمر جیسا عظیم انسان، عمر جیسا بہادر انسان انج مسجد نبوی دے دروازے تے کھڑے نے تے فرماندے نے جنہیں اے آکھیا پیارے پیغمبر علیہ السلام وفات پا گئے نے، میں تلوار مار کے او دی گردن تن تو جدا کر دیاں گا۔ صحابہ پریشان نے، جا کے کہنے لگے ابو بکر آؤ نہ ذرا جناب عمر نو سمجھاؤ، اور ابو بکر اللہ تیرے تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ مشکل ویلے اللہ نے ابو بکر نال اسلام نو قوت طاقت عطا فرمائیے، اوکھیاں ویلیاں دے اندر اللہ نے ابو بکر صدیق کو نبی دے بعد کام لے آئے۔ پیارے پیغمبر علیہ السلام دے غلام نو کہن لگے ابو بکر جناب عمر نو جا کے سمجھاؤ نا۔ عمر نو آگے انج پیارے ابو بکر نے کندھے تے ہاتھ رکھیا، آپ فرمان دے نے عمر ذرا ٹھنڈا ہونا، یار گل تے سننا، اجے غصہ کا دا شدت غم میں حضرت عمر گل سنن واسطے تیار نہیں، اور جناب صدیق جیسا جہاں دیدہ انسان اور فہم و شعور دے مالک انسان انہاں سمجھیا بھئی ہن انہاں نو زیادہ کچھ کہنا مناسب نہیں۔ جناب عمر نو اسے حالت دے اندر چھڑیا، آپ سیدھا مسجد نبوی دے اندر تشریف لے آئے، جگاں دے پیر علیہ السلام دے منبر تے تشریف لے آئے۔ حضور علیہ السلام دی عادت مبارکہ سی، آپ منبر دی تیسری سیڑھی تے کھڑے ہو کے خطبہ ارشاد فرمایا کر دے سن۔ تے پیارے ابو بکر آئے، تیسری سیڑھی تے نہیں منبر دی دوسری سیڑھی تے کھڑے ہوئے، فرمان لگے عمر جتھے ابو بکر جتھے آمینہ دے لال کھلون دے رہنے تینوں کیویں جرت ہو سکتی ہے تو اس جگہ تے کھڑا ہوئے۔ اور پھر جناب ابو بکر دے بعد جناب صدیق ہمیشہ دوسری سیڑھی تے خطبہ ارشاد فرمایا، اور جدو جناب صدیق دنیا تو رخصت فرما گیا، حضرت عمر دا دور خلافت آیا، آپ منبر دی سب تو نیچے والی تیسری سیڑھی تے کھڑے ہو کے خطبہ ارشاد فرمان دے اور فرمایا کر دے سن عمر نبی دی جگہ تے ابو بکر دی جگہ تے تو کیویں کھڑا ہو سکنا؟ اللہ ایتھے کچھ ڈیر گا ہوئے وہ کہ انہوں بہتیاں دی سا میرے نہ ہوں دیا نے، انہوں میرے نہ بہتیاں ایتا رویتا ہوں دیا نے، وڈا پھنیہا بنیا پھردا، وڈا مولوی بنیا پھردا، وڈا قائد بنیا پھردا، وڈا جناب لیڈر بنیا پھردا۔ ہن تے زبان نہیں خیر نہ اپنیاں نہیں رہ گئیاں نا، وہ جو مرضی منہ چاہے کیڑا کو پچھن والا تے کیڑا کو نوٹس لین والا۔ اللہ اللہ اسی اناما چکی پھرنے آمینہ دے لال علیہ السلام دے غلام نے فرمان لگے ابو بکر تو نبی دی جگہ تے کیویں کھلو سکنا؟ دوسری سیڑھی تے کھڑے ہوئے، آپ نے خطبہ ارشاد فرمایا، فرماندے نے من کان منکم یعبد محمد فَإِنَّ مُحَمَّدًا قَدْ مَاتَ وَمَنْ كَانَ مِنْكُمْ يَعْبُدُ اللَّهَ فَإِنَّ اللَّهَ حَيٌّ لَا يَمُوتُ۔ لوگو جیڑا محمد علیہ السلام دی عبادت کردہ سی او جان لوے کہ محمد علیہ السلام وفات پا گیا نے، تے جیڑا اللہ دی عبادت کردہ سی او دا اللہ ہمیشہ زندہ ہمیشہ قائم تے دائم، تے نال اپنے موقف دی تائید دے اندر قرآن پڑھ دینے فرمان دینے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔
قرآن دی اس آیا مبارکہ دی تلاوت فرمائی نا حضرت عمر دے کنی قرآن دے الفاظ پیندے نے اپنی انا چھڑی اپنا موقف چھڑیا فرمان لگے ابو بکر اللہ تیرے تے رحم فرمائے مینوں تے انج لگا جویں قرآن دی آیت نازلی آج ہوئی ہے قرآن دا پیغام سامنے آیا تے اپنا موقف تبدیل کر دیتا کیوں نہ کر دے تربیتی ایوے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا جتھے اللہ رسول دا حکم آ جائے اتھے اپنیاں اناواں تے اپنیاں زداں انہاں نو ختم کر دیتا جائے اے دے اندر دنیا دی عزت ہے اے دے اندر قیامت نو عزت تے عظمت نصیب ہوئے گی اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک